کہ سائیں ساری زندگی ملک نوں یاد رہندن، چنگے وقت گزارے ہوون۔ چنگے خون دے بیلی چھڑ نہیں سکدے، بھاویں ڈھیر کسارے ہوون۔ او جیویں تہاڈا خون حلالی اے، شالا ایندے سارے ہوون۔ نہ وچھڑن فاقی زندگی بھر، جیہڑے جان توں پیارے ہوون۔ فخر صاحب، کہ بندے منتاں مندن درباراں تے، شالا تیرے جیہا سجن عطا ہووے۔ ہووے وانگ تیرے لجپال تے مخلص ہر حد تائیں با حیا ہووے۔ تے بندے کملے کملیاں لوک کریندن، کتھوں کوئی تیرے جیہا آوے۔ سنگی تیرے جیہا فخری تاں لبھدا ہے جے اپنے اندر وفا ہووے۔ ایہہ گل ہے۔ منڈی بہاؤالدین آلیا کہ تیرا فوٹو چھکنا ہے حسن دا، شاہ ذرا مہندر ویکھ کے ہسی۔ چنگا لگنا ہے تائیوں تیرے پیر نپینا، ایہہ گل نہ ملک نوں دسی۔ تے ساتھوں چا کے سانول تیر نگاہیں دے، نہ ہور کسے تے کسی۔ ساری دنیا فین ہے رستم جایا، تیرے فین ہو گئے آں اسیں۔ جی بھائی فخر عالم رکن صاحب، کہ توں سوہنا ہے حاسد نظراں توں، رکھ اپنا آپ بچا کے۔ اج کل اے دور دو نمبری دا، رکھ مخلص نال رلا کے۔ تے تینوں رستم حسن دا شاہ منیا ہے، تیری ذات دا بہت ازما کے۔ اور راتی ٹپیا پولیس دے ناکے توں، تیری ایہہ تصویر وکھا کے۔ کہ ملک صاحب، کہ مینوں کوئی نہیں تیرے ملن دا مسئلہ، جھلے دل پریشان دا ہوندا ہے۔ کرے سجن یقین تاں کلمہ گو نوں، وڈا مان ایمان دا ہوندا ہے۔ اور شالا سجن نہ رستم بدظن ہوون، دل ہر انسان دا ہوندا ہے۔ او جیہڑے مندے ہی نہیں انہاں بندیاں نوں کیہڑا بار قرآن دا ہوندا ہے۔ ٹھگا نال سلام دعا رکھ کے میں یار نصیب ازمایا۔